السلام علیکم دوستو، کیا حال چال ہے جی؟ ایہہ دیکھ لو جی، مروٹ the area وا، روہی دا، ٹبے دا۔ آہ نہر دا پانی آ رہیا وا بڑا دوروں، کراہواں نال مٹی کڈھ کے، کھالا بنا کے ایہدا پانی لے کے آندا اگے رقبے تے۔ تاں ایتھے لایا وا پکھا، پکھا چک کے تسی دیکھ لو کنا اچا پانی جیہڑا یعنی کہ کھالے چ پا رہیا۔ ایہہ ہر واری اس طرح ہی پانی لگنا۔ ایتھوں پانی چک کے تے گانہہ اگے بیجیا سی پہلے رایا، رایا سک گیا تے ہن ایتھے کنک بیجی آ تے کنک نوں پانی جا رہیا۔ ایہہ چیک کر لو پانی کنا کنا۔ ایہہ روہی دی واہی دوستو کوئی سوکھی نہیں پئی، بہت محنت دا کم آ، بہت پیسہ چاہیدا اور محنت۔ ایہہ چیک کر لو، ایہہ پانی ویکھ لو کنا کنا۔ ٹریکٹر سٹارٹنگ دی ریس تے کھڑا وا تے فیر وی 2-2.5 لیٹر کھائی جاندا وا گھنٹے دے وچ۔ ایہہ چیک کر لو پانی، نہر دا پانی، کیونکہ ٹربائن وی لگی ہے تے ٹربائن دا پانی ہیگا کوڑا بہت زیادہ، جیہڑا فصل لئی وی نہیں چنگا تے رقبے لئی وی نہیں چنگا۔ تے نہر دا پانی تھوڑا دور ہے، کوئی مربع ڈیڑھ، اوتھوں پکڑ کے لئی آئی دا، یعنی کہ منگ تنگ کے، کوئی وادھو وودھو کر کے تے اگے لیا کے تے ایدھر چڑھا چڑھو لئی دا۔ آہ لو ہن ریس تھوڑی جیہی ودھائی آ تے پانی چیک کر لو۔ تے آہ وی ویکھ لو، خطرے دیاں گھنٹیاں وی ہر ٹائم ایتھے سر تے منڈلاندیاں رہندیاں وا۔ آہ دنے ہی سپ پھڑی پھردا بیلی، بنے تے بیٹھا سی، تے رات نوں تے فیر جیہڑے ہونے ہی ہونے آ۔ ایہہ بریک جیہا اور ایہہ زندہ آ۔ ایہہ چیک کرو، ایہہ سری تانہہ نوں چکی پھردا تے زبان وی باہر نوں ماڑی ماڑی کڈھدا۔ ایہہ دیکھیو۔ ایہہ دنے ہی ویکھ لو، ایہہ نکلے پھردے آ بنیاں تے، تے رات نوں جیہڑے فیر پیراں تھلے آؤنے ہی آؤنے۔ پانی چیک کرو جی پکھے دا۔ ایہہ غازی ٹریکٹر آ، 5 ماڈل آ۔ امید آ کہ تہانوں ساڈی ویڈیو دوستو پسند آئے گی۔ مزید اس طرح دیاں ویڈیو دیکھن واسطے ساڈے چینل نوں سبسکرائب کرو، ویڈیو نوں لائک کرو اور دوستاں نال شیئر کرو۔ ایہہ ویکھ لو سپ کداں آکڑیا کھڑا جی۔ ایہہ مروٹ فورٹ عباس the area G, tehsil fort Abbas دا اک چھوٹا جیہا اک شہر آ مروٹ، اوتھے دا ایہہ علاقہ جی۔ اوتھے جیہڑی روہی جیہڑی آباد، اوہدے وچ ایہہ کنک بیجی ہوئی، اوتھے ٹریکٹر چل رہیا۔